السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ محفل میلاد مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام کے اندر بیٹھنے کے کچھ آداب ہوتے ہیں۔ خطاب شروع کرنے سے پہلے میری یہ گزارش ہے کہ اگر آپ مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام کی محبت کے اندر حضور علیہ الصلوۃ والسلام کے اس محفل میلاد مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام کے اندر آئے ہیں تو تصور بھی مصطفیٰ کریم کا رکھ کر بیٹھے۔ دل کے اندر اگر کوئی خیال لے کر بیٹھے ہیں، کوئی بندہ کہکا نہ لگائے۔ یہ کہکا لگانا یعنی اچھی آواز نال ہسنا، اے شیطان دی طرف ہوندا ہے۔ تے جیڑا بندہ محفل میلاد مصطفیٰ کریم دے وچ بیٹھ کے بھی اچھا ہسے تے او سمجھے شیطان میرے تے ائی تک حملہ آور ہے۔ سرکار دے عشق دے اندر مسکرانا ہور ہوندا ہے تے ہسنا شیطان دی طرف ہوندا ہے۔ اس واسطے وقت کافی گزر گیا ہے، مینوں بھی پتہ ہے کہ تسی ماشاءاللہ بڑی محبت دے نال نعت خانہ نو سنیا اور اجے تک کچھ نعت خان باقی بھی ہیں۔ میں بھی انشاءاللہ اپنی حاضری جتنا ہو سکیا تھوڑے ٹائم دے وچ پوری کراں گا، لیکن یاد رکھ لو خطاب واسطے کم از کم 1 گھنٹہ ضرور ہوندا ہے۔ ماشاءاللہ میرے ماشاءاللہ علاقے دے سبحان اللہ ماشاءاللہ انشاءاللہ میں انہوں تو ساری رات آکھو تے کردہ رہا سرکار دا ذکر جڑا نا بالکل میں تے انہوں بانیان محفل نو عرض کیتی ہے کہ میں نو بے شک تسی اینڈ تے پڑھا دیا میں تواڈے تے راضی ہاں۔ اے انہوں خود اپنی مرضی دے نال میں انہوں ٹائم دیتا ہے، بالکل میں انہوں نے کہا ہے جھوٹے تے اللہ دی لعنت۔ میں ممبر رسول تے بیٹھ کے کہہ رہا کہ میں کہہ دیتا سی کہ میں راضی ہوں، تسی جی میں کر لو، کیونکہ میں مہمان نہیں، میں میزبان ہوں تے مہمانہ دی سانو قدر کرنی چاہیے۔ ہاں جڑا سرکار دا ثنا خان ہے نا، پھر اسی مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام دے غلامہ دا نعت پڑھنی صحابہ دی سنت ہے، سننا سرکار دی سنت ہے، لیکن نعت خان بھی عاشق رسول ہوئے، 5 وقت دا پکا سچا نمازی ہوئے۔ ہاں عشق رسول دی گل آوے تے بابا خادم ہوئے تے بھامے کوئی بھی ہوئے، میدان دے اندر آواز دے تے عاشق رسول سینہ پاڑ کے میدان دے اندر آ جائے۔ واہ واہ کیا بات ہے قبلہ، سلامت رہیں۔ واہ واہ دل خون دے آنسو رو پیا گل کر دے ہیں۔ ہاں میں نو پتہ میرے دل اچ کی گزری ہے۔ اللہ اکبر ایک گل کر دے ہویا ساڑھے بابا جی خادم حسین رضوی صاحب ویل چیئر تے بیٹھ کے مصطفیٰ کریم دے نال وفا کر کے گئے اور سنیے تو انہوں مبارک ہوئے اس خادم حسین رضوی دی جماعت دے وچ تسی شامل ہو۔ میں کھبے سجے کدی ویکھے ہی نہیں، گلاں سچیاں تے کھریاں کریں دونا، باہمیں کسی نو دکھ لگے تے باہمیں کوئی خوش ہوئے۔ ہاں بالکل ڈنکے دی چوٹ تے کھڑے ہوتے میں گل کرن تیار ہونا، میں خطاب کرنا ہے۔ اگر کسی نو میرے خطاب دے وچ کوئی سوال کرنا آوے تے کھڑو کے سوال ہی کر سکتا۔
بالکل میں مصطفیٰ کریم دا غلام ہاں اور میں فقط اتھے نہیں میں جڑ آلے دی سرزمین تے پڑھے ہاں تے اتھے اے تے مجمع بھی کوئی نہیں ہزارہ دے مجمع دے اندر بلکہ میں تے سینکڑوں پولیس والیاں دے وچ کھڑے ہو کے مصطفیٰ کریم دی ناموس دی گل کیتی ہے تو آنو پتہ چلے ہوئے گا کہ جڑ آلے دے وچ عیسائیاں نے قرآن دی بے حرمتی کیتی ناموس رسالت ڈاکہ ڈالنے دی کوشش کیتی جدو او گل آئیے آج بھی جناب میری یہ گل ریکارڈ کیتی جا رہی ہے اور جڑ آلے دے وچ احتجاج دے اندر بھی میں اپنا بیان ریکارڈ کرایا ہے اتھے بھی میدان دے بالکل چرچ دے سامنے کھڑے ہو کے میں بیان ریکارڈ کرایا کوئی جیڑا مولوی ڈرے ہو سرکار دا غلام نہیں ہو سکتا ٹکریل مولوی نہیں بننا چاہیے میرے مصطفیٰ کریم دی غلامی دے اندر پکے سچے مولوی بنو ہاں فقط مسلح مصطفیٰ کریم دے مسلح تے کھڑے ہونا ہے نا پھر اس مسلح دی لاج بھی رکھنی ہے میدان دے اندر کھڑے ہو کے اتھے بھی للکارے آئے میں الحمدللہ ریکارڈ بیان تھے ریکارڈ کروایا لوگاں نے میں دس سے آکھیا کہ قاری صاحب نکل جاؤ نس جاؤ پکڑ دھکڑ ہو رہی ہے پولیس والے کسے نہیں چھڑ دے پائے آئی جی پنجاب دا حکم ہے میں آکھیا جس محبوب دا کم کر رہے ہیں نا اس محبوب تو تکڑا کوئی نہیں اس معاملے جڑ آلے دے معاملہ جس دن معاملہ ہویا اس تو بعد جڑا جمعہ آیا اس جمعے تے میں ممبر رسول تے بیٹھ کے گل کر رہا ہوں تقریباً پونا گھنٹہ میں بیان کیتا تے ان حکمرانہ تے کیتا ہے آج بھی میں للکار کے کہہ رہا ہوں کہ مینوں بالکل کسے دنیا دار دا خوف نہیں اللہ ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون اگر اسی دعویٰ کر دیں کہ اسی اللہ والے ہیں اللہ رب العالمین وحدہ لا شریک مندے ہیں مصطفیٰ کریم دے غلام ہیں پھر دنیا داراں دا کی خوف ہوئے بھاویں کوئی ملک پاکستان دے اندر ظالم حکمران ہوئے بھاویں امریکہ دے اندر ہوئے انڈیا دے اندر ہوئے جتھے بھی کوئی پلیت ذہن پلیت دل والا بندہ ہے نا وہ اپنے دل نو سنبھال کے رکھے اے دل محمد عربی دے نا کر دیتا ہے سبحان اللہ اے دل محمد عربی دے نا ہے اور میں جڑے حضرات آئمہ حضرات اتھے موجود ہیں اور جنہ تک میرا ریکارڈ بیان پہنچ رہا ہے انہوں نے خدارہ میری اپیل مصطفیٰ کریم دی ناموس تے پہرہ دے وہ اس عوام علماء نے جگانا ہے اے مصطفیٰ کریم دے جڑے غلام ہیں نا اے آج بھی ساڑھی خاطر اتھے بیٹھے ہیں کہ سرکار دے غلامہ نے سرکار دا ذکر کرنا ہے اگر مصطفیٰ کریم دی محفل دے اندر آ سکتے ہیں تو سرکار دی ناموس تے پیرہ بھی دے سکتے ہو نا انشاءاللہ انشاءاللہ میں انشاءاللہ اگر اتھے اللہ نہ کرے کوئی معاملہ پیش آوے اتھے پیش آوے گا تے اور کوئی مولوی بٹے دا نکلے یا نہ نکلے میں انشاءاللہ میدان دے اندر آواں گا یہ میرا وعدہ ہے کیا بات ہے سلامت رہو میرا وعدہ پاکستان دی سرزمین تے جتھے بھی کوئی کتا میرے نبی دی ناموس تے ڈاکہ ڈالنے دی کوشش کرے گا اہل بیت اطہار صحابہ کرام قرآن مجید دی حرمت تے ڈاکہ ڈالنے دی کوشش کرے گا اتھے میدان دے اندر مصطفیٰ کریم دے غلام حاضر ہوئے گا سبحان اللہ الحمدللہ الحمدللہ رب والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأولاده وأهل بيته وعلى المؤمنين أجمعين
أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وأما بنعمة ربك فحدث آمنت بالله صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما کوئی زبان خاموش نہ رہے پڑھیں صلاۃ و سلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا سيدي يا نعمة الله صدائے درود کی آتی رہے گی جنہیں سن کے دل شاد ہوتا رہے گا جنہیں سن کے دل شاد ہوتا رہے گا خدا اہل سنت کو آباد رکھے محمد کا میلاد ہوتا رہے گا خدا ان غلاموں کو آباد رکھے محمد کا میلاد ہوتا رہے گا الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک واصحابک یا سیدی یا خاتم المعصومین اہل علم سمجھ گئے ہونگے نکتے والا مصرع پڑھے آئے وعلا آلک واصحابک یا سیدی یا خاتم المعصومین نثار تیری چاہل پہل پہ ہزاروں عیدیں ربیع الاول سوائے ابلیس کے جہاں میں سبھی تو خوشیاں منا رہے ہیں سوائے ابلیس کے جہاں میں سبھی تو خوشیاں منا رہے ہیں اللہ تعالیٰ کی حمد و ثنا نبی رحمت نور مجسم شاہ بنی آدم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم کی پاک بلند بارگاہ میں درود و سلام گلہ عقیدت پیش کرنے کے بعد اللہ وحدہ لا شریک کی پاک بارگاہ میں دعا ہے کہ اللہ تعالیٰ میرا اور ان تمام عاشقان رسول کا اپنے محبوب کی پاک محفل کے اندر آنا
ذکر مصطفیٰ کرنا سننا اپنی پاک بارگاہ میں قبول فرمائے، اور بٹائی برادران جنہوں نے اتنی نورانی وجدانی روحانی محفل پاک کا اہتمام کیا، خالق کائنات ان کے اس اہتمام کو کرنا، ان کی اس بھرپور محبت کو اپنی پاک بارگاہ میں قبول فرمائے۔ خالق کائنات قبول فرما کر جن حضرات نے بھی اس محفل پاک کے اندر حصہ ڈالا ہے، اللہ تعالیٰ ان کو دن دگنی رات چار چگنی ترقیاں عطا فرمائے۔ واجب الاحترام بزرگوں، عزیز نوجوان بھائیو دوستو، الحمدللہ اللہ کریم کا کروڑہاں بار شکر ہے کہ خالق کائنات نے ہمیں مسلمان بنایا، پھر مسلمان ہونے کے ساتھ اللہ رب العالمین نے ہمیں مومن ہونے کا شرف عطا فرمایا، اور مومن بھی ان مومنین کے اندر پیدا فرمایا جن مومنین کو تمام نبیوں کی امتوں سے افضل کہا گیا ہے۔ میرے مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام، اللہ اکبر، ہمارے اچھا ہونا چاہیے جی جی چلو کوئی اللہ اکبر، اللہ اکبر، یا رسول اللہ، یا رسول اللہ، سبحان اللہ، ماشاءاللہ۔ مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام دے غلاموں، جیسا کہ آپ سب کے علم میں ہے کہ 12 ربیع الاول بروز جمعۃ المبارک جو مسلمان مستون کے اندر مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام کی آمد کی خوشی میں جلوس لے کر نکلے تھے، لیکن ان میں سے کئی خوش نصیب، میں ان کو خوش نصیب کہوں گا، کئی خوش نصیب جو ہیں جنہوں نے شہادت کا جام نوش کیا، کیونکہ علماء تشریف فرما ہیں، صاحب علم لوگ موجود ہیں کہ مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام کا فرمان ہے کہ جو بندہ جس حالت میں دنیا سے جائے گا اسی حالت میں اٹھایا جائے گا۔ تو وہ خوش نصیب ہی ہیں جو جلوس مصطفیٰ نکال رہے تھے، بروز محشر جلوس لے کر آتے ہوں گے۔ سرکار کی آمد کے نعرے، مرحبا مرحبا، واہ کیا عالم ہوگا، سرکار جلوہ گر ہوں گے، غلام سرکار کی بارگاہ میں سرکار کے نعرے لگاتے ہوئے آ رہے ہیں۔ ان میں سے ایک ہمارے سروں کے تاج حضور قبلہ مفتی سعید احمد صاحب، مرحبا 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 مرحبا، ہم ان کے لیے دعا کرتے ہیں اللہ تعالیٰ ان کے درجات بلند فرمائے، اور جو اس دھماکہ میں مسلمان زخمی ہوئے اللہ تعالیٰ ان کو جلد از جلد سکون عطا فرمائے، صحت کلی عطا فرمائے۔ تو مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام کے غلاموں، گلاں ساریاں سرکار دیاں نے تے سارا
دارو مداری میرے تے تواڈے آقا دا ہے ہاں میں نعت خان تے نہیں باقی خطیباں خطابت کرداں لیکن شعبہ بھامے نعت خان والا نہیں تے جڑا سرکار دے دین دا خطیب ہے وہ بھی سرکار دا ثنا خان ہے تے باقی ڈبلنگ والا ہی میرے کو کام کوئی نہیں کہ تین تین ثنا خان کٹھے پڑے نا او تو باقی آواز تو انہوں پتہ ہے میں کلے دی ہوندی ہے کریم آقا علیہ السلام دے غلاموں بس گل میری شروع اللہ رب العالمین نے فرمایا وَأَمَّا بِنِعْمَةِ رَبِّكَ فَحَدِّثْ کہ جدو بھی توانوں کو میری نعمت ملے نا تے اس دا خوب چرچا کرو اللہ سبحان اللہ سمجھے نا سبحان اللہ اللہ فرمایا ہے جس وقت جتھے بھی ہو وہ جدو بھی میری کوئی نعمت ملے تے اس دا کی کرنا ہے چرچا کرنا ہے اور تسی سارے ہی جان دیو کہ جدو پتر آندہ ہے لوگی کہنے پتر نعمت ہوندے نے پتر نعمت ہوندے نے تے دھیاں رحمت ہوندے نے تے اچھا آج اسیں جس واسطے جمع ہیں وہ نعمت کبرا نے اس تو وڈی نعمت کوئی نہیں میرے مصطفیٰ کریم تو تے او دا چرچا کیوں نہیں کرنا چاہیے اس دا چرچا تے رب خود فرم کیتا ہے اللہ خود چرچے کیتے نے مصطفیٰ کریم دے میرے کریم آقا علیہ السلام دے غلاموں رب فرشتیاں کول بھی چرچے کرائے نے او میرے کریم آقا علیہ السلام دے غلاموں کریم آقا علیہ السلام دا نور سیدہ طیبہ طاہرہ سیدہ آمنہ پاک رضی اللہ تعالی عنہ آپ دے شکم اطہر دے اندر منتقل ہویا خالق کائنات نے رضوان جنت جنت دے سردار فرشتے نو حکم دیتا اے میرے فرشتے اج میرے حبیب سیدہ آمنہ پاک دے شکم اطہر دے اندر منتقل ہوئے نے اے میرے فرشتے اج جنت دے سارے دروازے کھول دے جنت دے سارے دروازے کھول دے دروغہ جہنم نو رب نے حکم دیتا اے میرے فرشتے اج میرے حبیب سیدہ آمنہ پاک دے شکم اطہر دے اندر منتقل ہوئے نے اج جہنم دے سارے دروازے بند کر دے رب خالق کائنات نے فرمایا جبریل جی رب جلیل خالق کائنات نے فرمایا جبریل آج عرش بری تے اعلان کر دے 1,00,000 فرشتے نو جمع کر لے سارے فرشتیاں نو آج کہہ دے روئے کائنات دے اندر میرے حبیب دی آمد دی مبارک باد دے میں اللہ سبحان آج میرے حبیب دی مبارکہ دے میں کائنات دے اندر میرے مصطفیٰ کریم دے غلاموں اللہ رب العالمین دے حکم دے نال اسمانہ والے نے بھی مبارکہ دیتیاں جا رہی نے خالق کائنات دے حکم دے نال مشرق والے مغرب والے نو مبارکہ دے رہے نے مغرب والے مشرق والے نو مبارکہ دے رہے نے شمال والے جنوب والے نو مبارکہ دے رہے نے جنوب والے شمال والے نو مبارکہ دے رہے نے اے جناب والا خشکی والے جانور تری والے نو مبارکہ دے رہے نے تری والے خشکیہ والے نو مبارکہ دے رہے نے کائنات دی ہر جاندار چیز مصطفیٰ کریم دے نور دے منتقل ہوڑ دیا مبارکہ دے رہے نے کریم آقا علیہ السلام دا نور منتقل ہویا اللہ نے پہلی رات اعلان فرما دیتا پہلی رات نور منتقل ہویا اللہ نے فرمایا آج رات نو فرشتے نے حکم دیتا
جنت دے سارے دروازے کھول دیتے جاوین تے جہنم دے سارے دروازے بند کر دیتے جاوین۔ میرے مصطفیٰ کریم علیہ السلام دے غلاموں، اے تے رب نے پہلی رات مصطفیٰ کریم دی آمد چرچے کیتے نے، اللہ نے فرشتیاں کھولوں اپنے حبیب دی آمد چرچے کروائے نے۔ میرے مصطفیٰ کریم دے غلاموں، سیدہ آمنہ پاک فرما دیاں نے، میرے حبیب جس وقت میرے مصطفیٰ کریم علیہ السلام میرے شکمیت ہر دے اندر آئے نے، ایک مہینہ میرے اس لال نو میرے شکمیت ہر دے اندر آیا ہویا، اللہ رب العالمین دی طرفوں ایک جناب والا سونا جیا، نورانی چہرے والا، وجدانی چہرے والا، روحانی چہرے والا نوجوان آیا، آکے مینوں کہن لگا آمنہ تینوں بشارت دینے آیا وہاں، تینوں خوشخبری دینے آیا وہاں، تو اللہ دے حبیب دی ماں پڑھن والی ہے، تو اللہ دے حبیب دی ماں پڑھن والی ہے۔ سیدہ آمنہ پاک فرما دیا نے، میں آن والے کل پوچھیا سونیا اے سونے روشن چہرے والے آؤ، چمک دیو چہرے والے آؤ، مینوں اپنا تعارف تے کرا دیو، کدے پہلے تینوں ویکھیا نہیں ہے، سونے آ تسی کون ہو، کتھوں آئے ہو، کنے بھیجیا دے، کنے بھیجیا دے؟ آن والے نے جواب دیتا ہوں، آمینہ میں اللہ دا نبی ابو البشر آدم علیہ السلام، سیدہ آمنہ پاک فرما دیا نے، آدم علیہ السلام انہوں بشارت دے کے واپس چلے گئے۔ دوسرا مہینہ آیا، ایک اور سونے جے چہرے والا بندہ میرے کولوں آیا، آکے کہن لگا آمنہ تینوں مبارک ہوئے، تینوں بشارت ہوئے۔ سیدہ آمنہ پاک فرما دیا نے، تسی کون ہو، توانوں کدے پہلے ویکھیا نہیں ہے، مینوں اپنا تعارف تے کرویں دے جاؤ۔ سیدہ آمنہ پاک فرما دیا نے، مینوں آن والے نے دسیا ہے آمنہ میں اللہ دا نبی شیس علیہ السلام۔ سیدہ آمنہ پاک فرما دیا نے، 2 مہینے گزرے، تیسرا مہینہ آیا، ایک اور سونا جیا جوان آیا، آکے بشارت دین لگا آمنہ تینوں مبارک ہوئے، تو رسولہ دے سردار دی ماں پڑھن والی ہے۔ سیدہ آمنہ پاک فرما دیا نے، میں آن والے کل پوچھیا سونے تینوں جان دی نہیں تو کون ہے، کتھوں آیا ہے، کنے بھیجیا دے؟ سیدہ آمنہ پاک فرما دیا نے، آن والے نے جواب دیتا ہوں، آمنہ میں اللہ دا نبی نوح علیہ السلام، سبحان اللہ 3 مہینے ہوئے، 4تھا مہینہ آیا۔ سیدہ آمنہ پاک فرما دیا نے، ایک اور سونے جا چہرے والا بندہ آیا، آکے بشارت دیتی، میں پوچھے آن والے تعارف کرویں دا جا، انہیں دسیا آمنہ میں اللہ دا نبی ادریس علیہ السلام۔ سیدہ آمنہ پاک فرما دیا نے، اے بھی اللہ دے نبی واپس چلے گئے۔ 5واں مہینہ آیا، ایک اور سونے جا چہرے والا بندہ آیا، آکے بشارت دیتی، میں پوچھیا سونے آنے والے مینوں تعارف کرویں دا جا، تو کونے؟ انہیں دسیا آمنہ میں اللہ دا نبی ہود علیہ السلام۔ سیدہ آمنہ پاک فرما دیا نے، 6واں مہینہ آیا، ایک اور سونے جا چہرے والا بندہ آیا، انہیں آکے مینوں مبارک دیتی، میں پوچھیا سونے تسی کون ہو؟ اللہ دے محبوب دے غلاموں، سیدہ آمنہ پاک فرما دیا نے، آن والے نے جواب دیتا آمنہ
میں اللہ دا نبی ابراہیم خلیل اللہ سیدہ آمنہ پاک فرما دیا نے 6واں مہینہ آیا ایک اور سونا جیا جوان آیا آ کے مینوں مبارک دیتی میں پوچھیا سونے آن والے تعارف تے کرویندا جا انہیں دسیا آمنہ میں اللہ دا نبی اسماعیل ذبیح اللہ سیدہ آمنہ پاک فرما دیا نے جس وقت 8واں مہینہ آیا ایک اور سونے جائے چہرے والا بندہ آیا انہیں آ کے مینوں بشارت دیتی میں پوچھیا آنے والے تعارف تے کرویندا جا تسی کون ہو آن والے نے دسیا آمنہ میں اللہ دا نبی موسیٰ کلیم اللہ سیدہ آمنہ پاک فرما دیا نے موسیٰ علیہ السلام واپس چلے گئے 9واں مہینہ آخری مہینہ آیا ایک اور سونے جائے چہرے والا بندہ آیا انہیں آ کے مبارک دیتی مینوں آ کے بشارت دیتی میں پوچھیا سونے آن والے مینوں اپنا تعارف کرویندا جا تسی کون ہو سیدہ آمنہ پاک فرما دیا نے آن والے نے مینوں دسیا آمنہ میں اللہ دا نبی عیسیٰ روح اللہ 9 مہینے ہر مہینے اللہ دے نبی سیدہ آمنہ پاک نو مبارکہ دین واسطے آ رہے نے اے مصطفیٰ کریم دی آمد دی خوشی ہے میرے مصطفیٰ کریم دی آمد دی مبارک دیونا اے ہی میرے نبی دا میلاد ہے اگر کوئی دلیل پوچھے میلاد دے ثبوت دیو کہو یارو جی اللہ رب العالمین دے حکم دے نال آدم علیہ السلام تو لے کے عیسیٰ علیہ السلام تک سارے نبی اے جناب والا 9 نبی تے رسول آئے نے آکے نبی دی بشارت دے رہے نے اے نبی دی آمد دی خوشی نہیں منا رہے تے ہور کی کر رہے نے آمنہ پاک نے جنہی بشارت دے رہے نے سرکار دے میلاد دی آمد دی بشارت دے رہے نے اگر کوئی دلیل پوچھے کہ انہوں چول میں جواب دیتا کرو چولا تو نہیں منانا تے نہ منا اس محبوب دا میلاد تے رب خود منایا ہے میرے کریم آقا علیہ السلام دے غلاموں اور جس وقت سرکار علیہ السلام دی دنیا تے جلوہ گری دا وقت آیا سرکار دنیا تے جلوہ گر ہون لگے سیدہ طیبہ طاہرہ سیدہ آمنہ پاک فرماندیاں نے 11 ربیع الاول دی رات جا رہے سی 12 ربیع الاول دا دن آ رہے سی اچانک جناب والا میرے گھر دا دروازہ نہیں کھلیا اے جناب والا کھڑکی نہیں کھلی اچانک دیوار پھٹ گئی اس دیوار دے وچوں 4 عورتاں میرے کمرے دے اندر جلوہ گارے ہوئیاں جس وقت اندر آئیاں میں آن والیاں کل پوچھیا نہیں آن والیوں تسی کون ہو کتھوں آئیاں ہو کنے بھیجیا سیدہ آمنہ فرما دیا لے میں نو آن والیاں نے دسیا آمنہ پہلی نے دسیا آمنہ میں مائی ہوا ہاں دوسری نے دسیا آمنہ میں آسیہ ہاں تیسری نے دسیا آمنہ میں سائرہ ہاں چوتھی نے دسیا آمنہ میں مریم سیدہ آمنہ پاک فرما دیا نے میں آن والیاں دے وچوں پہلی کل پوچھیا نی آن والیے نی ہوا تسی تے ساری کائنات انسان دی مائیو سارے کائنات انسان دے
مائیو آن والی نے دے جواب دیتا آمنہ ہاں میں ساری کائنات انسان دی مائی پر آج بن کے میں محمد دی آئی ہاں دائی میرے مصطفیٰ کریم دے غلاموں جس کریم آقا دیاں دائیاں جنت دے وچوں آؤنا میرے کریم آقا دی شان کوئی آلہ ہے یہ بڑی آلہ شان ہے میرے کریم آقا دے غلاموں سیدہ آمنہ پاک فرما دیا نے ایک جناب والا میرے سرانے بیٹھی دوسری جناب پرانے بیٹھی تیسری سجے بیٹھی چوتھی کھبے بیٹھی اچانک سیدہ آمنہ پاک فرما دیا نے میں ویکھیا اے اللہ نے جبریل نو حکم دیتا جبریل جی رب جلیل خالق کائنات نے فرمایا جبریل جنت دے وچوں تین نور دے جھنڈے لے لے تین نور دے جھنڈے لے لے نور دے جھنڈے رب جھنڈیاں نو بھی نور کہہ رہا دے لوگ نبی نو نور نہیں من دے میرے نبی دے غلاموں اے نور دے جھنڈے رب نے جبریل نو حکم دیتا جبریل انہاں جھنڈیاں دے وچوں ایک جھنڈا مشرق لاؤنا دے دوسرا جھنڈا مغرب لاؤنا دے تیسرا جھنڈا میرے گھر کعبے دی چھت لاؤنا دے جبریل نے اے تین جھنڈے لائے سیدہ آمنہ پاک فرما دیا نے میں ویکھیا دے سیدہ آمنہ پاک فرما دیا نے اچانک خارج منی نور میرے وچوں نور ظاہر ہویا میرے وچوں نور ظاہر ہویا تے جس وقت میں نور ظاہر ہوندہ ویکھیا نا تے میرا سارا گھر جگمگ جگمگ ہو گیا کی ہو گیا روشن ہو گیا کہندیاں نے میں گھر نو ویکھ رہی سا اچانک گھر نو ویکھ دیا میں نگاہ اٹھائی تے میں شام دے محلات مکے دے وچ بیٹھ کے ویکھ لے اب فرما دیاں نے فقط شام دے محلات بھی نہیں ویکھے شام دے بازار دے اندر ایک اونٹاں دی قطار جا رہی سی انہاں اونٹاں دے گلیاں دے وچ جڑے ہار سن گانیاں انہاں گانیاں دے محمد عربی دے نور دی برکت دے نال میں موتی بھی گنے سی اے میرے محبوب دے نور دی برکت ویکھو سیدہ آمنہ پاک مکہ المکرمہ دے وچ بیٹھ کے ملک شام دے اندر بازار دے اندر جاون والے اٹھاں دی قطار نو ویکھ بھی رہیاں نے تے انہاں دے گلیاں دے وچ گانیاں بھی ویکھ رہیاں نے تے گانیاں دے موتی بھی گن رہیاں نے موتی گنے سید آمنہ پاک فرماندیاں نے کریم آقا سارے نبیوں دے سردار میری گود دے وچ تشریف لے آئے میں سونے نبی نو تھامن دی کوشش کیتی میں ہتھاں دے نال پکڑن دی کوشش کیتی لیکن اللہ دے نبی میرے ہتھاں دے وچوں نکلن دی کوشش کر دے سبحان اللہ اللہ دے نبی میرے ہتھاں دے وچوں باہر جاندے نے میں قابو کر دیاں سونیا تیرا یہی ٹھکانہ ہی اللہ یہی ٹھکانہ ہی سونیا یہی تیری جگہ ہی اللہ دے نبی سید آمنہ پاک فرما دے نے سونے نبی پھر نکل دے نے کہندے نے اماں جی میں کوئی کام کرن آیا میں کوئی کام کرن آیا سید آمنہ پاک فرما دیا نے اللہ دے نبی نے جدو زمین تے قدم رکھیا نا پہلے زمین تے جگہ خاص سی عبادت واسطے خاص جگہ سی عبادت واسطے سارے نبیاں دی امتاں واسطے آدم علیہ السلام تو لے کے عیسیٰ علیہ السلام تک سارے نبیاں دی امتاں واسطے فقط عبادت گاہ جڑی بڑھائی جاندی سی اتھے عبادت کیتی جاندی سی اگر کوئی بیر عبادت کردا سی رب قبول نہیں سی کردا قبول نہیں سی کردا لیکن میرے مصطفیٰ کریم نے جدوں زمین تے آ کے قدم رکھیا اللہ خالق کائنات نے روح کائنات نو سجدہ گاہ بنا دیا اللہ نے ساری زمین پاک کر دیتی سید آمنہ پاک فرما دیا نے اللہ دے نبی دے قدم رکھن دے نال ساری زمین تے پاک ہو گئی لیکن سونے نبی نے نا قدم رکھ دیا رب دی بارگاہ سارے سجدے دے وچ رکھیا آپ فرما دیا نے میں دھیمی دھیمی آواز سنی میں ویکھیا نا سونے نبی دے ہونٹ ہل رہے سن سید آمنہ دی توجہ ساری میرے مصطفیٰ کریم دے چہرے در سے
جس چہرے نو ویکھن دی کائنات ترسے اس چہرے وال سید آمنہ پاک فرماندی نے میں ویکھ رہی ساں تے اے سونے سونے لب جڑے نا حرکت کر رہے ساں تے میں لب ہل دے ویکھے نا تے میں نو آواز نہیں سے سنائی دے رہی تے میں اپنے کان جڑے نے نا اے سونے نبی دے لباں دے نال لائے کریم آقا دے ہوٹھاں دے نال جس وقت میں اپنے کان لائے نا تے میں ایک کی آواز سنی رب حبلی امتی پھر امتی میلاد کیوں نہ مناوے جیڑا میلاد تے تنقید کرے جیڑا میرے مصطفیٰ کریم دے میلاد تے آکے دلیلہ منگے آکے چیخ و پکار کرے پھر وہ کون ہے دساں صاحب علم لوگ موجود انہوں پتہ نہیں ماشاءاللہ پہلے میں شعر پڑھیا سی نثار تیری چہل پہل پر ہزاروں عیدیں ربیع الاول سوائے ابلیس کے جہاں میں سبھی تو خوشیاں منا رہے ہیں کون نبی پاک دے میلاد تے جناب کون چیخ پکار کرتا ہے شیطان اگر آج بھی کوئی چیخ پکار کرے میلاد دا ثبوت دیو لا میلاد کتھے لکھیا ہے کسے صحابی نے منایا ہے کسے جناب نبی پاک نے میلاد اپنا منایا ہے میرے نبی دے غلام پہلے چیخ پکار سن لو میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں کائنات دے اندر شیطان نے 4 دفعہ چیخ پکار کی تھی علماء جان دے نہیں شیطان گڑ گڑا کے چیخ پکار کر کے 4 دفعہ رویا 4 دفعہ رویا پہلی دفعہ ادھر رویا جدو اس ملعون اللہ خالق کائنات نے لعنتی قرار دیتا ہے اس وقت بھی انہیں چیخ پکار کی تھی پھر خالق کائنات نے جس وقت اس لعنتی نو جنت وچوں کڈھیا ہے اس وقت اس چیخ پکار کی تھی تیسری دفعہ اس ملعون نے اس وقت چیخ پکار کی تھی جس وقت نبیوں دے سردار دنیا دے اندر جلوہ گر ہوئے نے اللہ دے نبی دی آمد ہوئی شیطان نے چیخ پکار کی تھی چوتھی دفعہ جس وقت سورہ فاتحہ نازل ہوئی اس وقت ان چیخ پکار کی تھی آج بھی جناب والا جیڑا بندہ میلاد چیخ پکار کرے سمجھیا جے شیطان جیڑا بندہ فاتحہ خانی تے چیخ پکار کرے سمجھیا جے اے بھی شیطان ہے میرے نبی دے میلاد تے بھی آکے چیخ پکار ہوندی ہے کتھے لکھیا ہے میلاد جیڑا دلیلہ منگے او شیطان ہے اس نال کوئی مقابلہ نہیں ہے اس لعنتی نو ملعون قرار دیتا گیا ہے قیامت تک لعنتا پہلیاں رہن گیاں تے ایک جناب والا موقع تے فاتحہ تے جناب والا دلیل منگی جان دیئے اے فاتحہ کتھے نے اس فاتحہ نو اسی اپنی زبان دے وچ کل خانی کہنے کل کر دیا نا یہ دلیلہ منگیاں جان دیا نے تے شیطان نو چیخ پکار شیطان نو انو درد ہویا سی فاتحہ دا تے اسی ہوئی فاتحہ کر دیا جے دا درد شیطان نو سی میرے کریم آقا علیہ السلام مصطفیٰ کریم علیہ السلام دا میلاد سرکار نے خود منایا ہے کدو منایا میرے کریم آقا ہر پیر نو روزہ رکھ دے سی تے سونے نبی دے غلامہ نے سوال کیتا سونے تسی ہر پیر نو روزہ رکھ دے ہو وجہ کی یہ کریم آقا نے فرمایا میرے غلاموں اللہ نے اس دن نو میں نو پیدا کیتا اور اس دن نو اللہ نے سب تو پہلے میرے تے وحی نازل کی تھی اس واسطے میں اس دن دے روزہ رکھ دے سرکار نے پیر والے دن روزہ رکھے اپنا میلاد منایا پھر کریم آقا علیہ السلام نے جدو اعلان نبوت کیتا میرے مصطفیٰ کریم علیہ السلام نے سارے صحابہ نو جمع کیتا جمع کر کے نا کریم آقا علیہ السلام نے بکرے ذبح کیتے بکرے ذبح کیتے تو کریم آقا نے سارے غلامہ دی دعوت کیتی اے سرکار نے اپنی میلاد تے جناب والا دعوت کیتی سی لوگ دلیل منگ دے نے یار کہن دے نے اعتراض کر دے نے یار میلاد دی دعوت نہیں سی یہ تے عقیقہ سی اچھا جڑا عقیقہ کیتا جاندا ہے ایک کسے دے مرن تے کیتا جاندا ہے
کہ کوئی مر جاوے تو ادو عقیقہ ہوندا ہے یا جدو کسی دی شادی ہوئے ادو عقیقہ ہوندا ہے مرن والی دعوت نو اس نو دعوت جناب والا کل خانی دا نام اسی دینے ہاں فاتحہ خانی جڑی ہوندی ہے اتھے جناب والا اے غم دی دعوت ہوندی ہے اے عقیقہ نہیں ہوندا تے جیڑا شادی ہوندی ہے نا شادی والی دعوت نو ولیمہ آکھیا جاندا ہے عقیقہ نہیں آکھیا جاندا عقیقہ اسے نو آکھیا جاندا ہے جڑا کسے دے جمنے تے کیتا جاوے اے سرکار نے اپنے جمنے تے بکرے ذبح کیتے تے اپنے غلامہ دی دعوت کیتی آج بھی بٹائی برادران نے آج جناب والا سرکار دی آمد تے میلاد کروایا تے لوگوں دی دعوت کیتی اچھا سرکار تو بعد لوگوں نے دلیل منگی بڑے صحابہ کر دینے ابو بکر دی جناب آوازاں دین دینے ابو بکر نے میلاد منایا سرکار دے پہلے وزیر سان پہلے وزیران ابو بکر میلاد منایا ہے عمر نے میلاد منایا ہے عثمان میلاد منایا علی نے میلاد منایا اے جناب والا لوگ پوچھ دینے میں آخا جناب میلاد مناونا تے دور دی گالے ابو بکر نے میلاد دی فضیلت ہی بیان کر دیتی سبحان ابو بکر پاک نے فقط میلاد نہیں منایا فقط میلاد نہیں منایا بلکہ میلاد مناؤن والے نو بشارتاں بھی دیتیاں نے آؤ میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں سیدنا صدیق اکبر پاک میرے مصطفیٰ کریم دے وزیر اول خلیفہ اول سیدنا صدیق اکبر پاک فرماتے نے جیڑا نبیاں دے سردار دے میلاد تے ایک درہم خرچ کرے گا ایک روپیہ خرچ کرے گا او جنت اندر میں ابو بکر دا ساتھی ہوئے گا جنت اندر میں ابو بکر دے نال ہوئے گا کریم آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں اے جناب والا تھوڑی جئی خوشی دی گل نہیں ہے اے چھوٹی جئی بشارت نہیں ہے آؤ سن لو جنہیں ابو بکر دے نال جنت دے اندر ہونا ہے اس گل دے اندر کوئی شک نہیں ہے ابو بکر میرے نبی دا جنت دے اندر ساتھی ہے کریم آقا نے فرمایا بروز معاشر ابو بکر میرے سجے کندھے دے نال ہوئے گا میں محمد اپنے غلام ابو بکر نو جنت کے داخل ہو جاواں گا پتہ چلیا جنہیں ابو بکر دے نال جنت دے اندر جانا ہے انہیں محمد عربی دا جنت دے وچ قرب پانا ہے واہ بھائی واہ ابو بکر پاک نبی پاک دا قرب دس رہے نے ابو بکر پاک دس رہے نے کہ سرکار دے نال جنت دے وچ او بندہ ہوئے گا جڑا مصطفیٰ کریم دا میلاد مناوے گا لوگ دلیل مانگ رہے نے آؤ میرے نبی دے غلاموں دوسرے وزیر خلیفہ دوم حضرت فاروق اعظم عمر فاروق پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماتے ہیں جیڑا نبی دا غلام نبیاں دے سردار دے میلاد دی تعظیم کرے گا اللہ دے نبی دے میلاد دے وچ چل کے آوے گا آن والے توانو بشارت پہ مل دیئے جڑے دور تو آئے ہو نزدیک تو آئے ہو تسی بھی خالی جان والے نہیں ہو اے فاروق اعظم بشارت دے رہے ہیں عمر فاروق کوئی عام میرے نبی دے صحابی نہیں ہیں اے او صحابی نے جس صحابی لوگ اللہ دے نبی نے جنتی آکھیائے جنتی آکھیائے اگر فاروق اعظم جھوٹے ہوں گے میرے مصطفیٰ کریم دے غلاموں اللہ نے قرآن دے اندر جھوٹیاں تے لعنت کیتی ہے میرے نبی جھوٹیاں نو کدی جنتی بشارت نہ دیں دے فاروق اعظم جنتی لے سچے لے اللہ دے نبی دے غلام نے فرمایا جڑا نبی دے میلاد دے اندر بھاویں دور تو آوے گا قریب تو آوے گا آکے سونے نبی دا میلاد سنے گا
ادب تے احترام دے نال بیٹھے گا او نبی دا غلام ایویں ہوے گا جویں اس اسلام نو زندہ کیتا ہے تسی 2 گھنٹے آکھے سی اللہ دے نبی سبحان اللہ ماشاءاللہ کوئی جوڑا لالاں دا میں تے کچھ بھی نہیں سارا کرم سیالاں دا سیال شریف والا دے کرم ہویا جی جی سبحان اللہ بے شک اللہ سبحان اللہ تسی راضی رہو بس میں کدی نہیں تھکیا میرا لوگاں نوں پتہ ہی ہے الحمدللہ میں مصطفیٰ کریم دا ذکر کریں کدی نہیں تھکیا ہاں میں بیمار ڈبل دکھی ہاں مرد میں ڈبل ہے الحمدللہ لیکن سرکار دے ذکر دے دکھ کدی نظر ہی نہیں آئے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے غلامو اللہ اسلام نو زندہ کرن دی اے جناب والا زندہ کرن دا ثواب عطا فرماوے گا اس غلام جیڑا خرچہ نہیں کرے گا اجے تک کس نعت خان نو تلاوت کرن والے نو نقیب نو خطیب نو اجے تک روپیہ نہیں دتا نا انہاں نے بھی نبی پاک دے غلام نے بشارت دیتی ہے رب اسلام نو زندہ کرن دا ثواب عطا فرمائے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے غلامو آؤ تیسرے غلام حضرت عثمان غنی پاک رضی اللہ تعالی عنہ آؤ فرماندے نے جیڑا نبیاں دے سردار دے میلاد تے 1 روپیہ خرچ کرے گا خالق کائنات اپنے حبیب دے اس غلام نو غزوہ بدر حنین دا ثواب عطا فرماوے گا بدر حنین اے سرکار دے غلاموں او 2 جنگاں ہیں جنہ جنگا دے وچ میرے نبی نے فرمایا جڑا جڑا میرا غلام آیا جس جس غلام نے شہادت دا جام نوش کیتا یا جڑا مجاہد واپس ہٹیا اے سارے جلتی نے سنیو تانوں مبارک ہوے عثمان غنی تانوں جلتی کہہ رہے او بٹائی برادری جناب والا انہاں 1 روپیہ خرچ نہیں کیتا 1000 روپے خرچ کرنے والے ہو اللہ رب العالمین تانوں جنت دے اندر مصطفیٰ کریم دا قرب عطا فرماوے گا آؤ مولا کائنات تول سنیے مولا علی آپ نے اینڈ تے جناب والا اے 4تھے خلیفہ نے کتنے 4تھے خلیفہ تے آخر تے مولا علی نے حد مکا دیتی ہے یہ کہ کسر باقی رہن دیا مولا علی نے ہوئی کاٹ چھوڑی مولا علی نے کی فرمایا آؤ میرے نبی دے غلاموں حضرت مولا کائنات مولا علی کرم اللہ وجہ الکریم فرما دے لے جیڑا نبیاں دے سردار دے میلاد دے وچ فقط آکے ادب دے نال بیٹھے گا جیڑا میرے مصطفیٰ کریم دے میلاد دی تعظیم کرے گا بڑی محبت نال جس طرح تسی آج سرکار دا میلاد سن رہے ہو اللہ دے نبی دے غلاموں مولا علی فرما دے نے جیڑا مصطفیٰ کریم دی میلاد دی محفل دے وچ ادب دے نال تعظیم کردہ ہویا بیٹھے گا جدو دنیا تو جاوے گا سرکار دے میلاد وچ آ کے تعظیم میلاد دی تعظیم کرے گا تے پھر مولا علی نے فرمایا میلاد تعظیم کر دینا جدو محفل مکے گی نا بہر جا کے نا او جڑا میلاد سن کے جاوے گا نا او دے وچوں کچھ حصہ باویں ایک گل کر لو باویں ایک گل کر لو مولا علی کہندے نے آ جڑے واقعات سن رہے ہو تسی ایک واقعہ بھی مولا علی کہندے نا بہر بیان لوگاں نوں دسن دی کوشش کرے گا
باویں اگا پیچھے ہو جاوے گا واقعہ دسے گا نا مولا علی نے اس غلام نو بشارت کی دی تھی واہ بشارت سن کے تے پھر بھی جناب والا میری پوری تقریر دے نعرہ کسے نہیں ماریا پھر بھی نعرہ نہ مرایا ہوئے نا تے پھر جناب والا صرف تسی نعت خانہ نہیں سنا نہ لے ہو نعرہ تکبیر یا رسول اللہ نہیں نہیں اشارہ ہی کافی ہوندہ ہے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں مولا علی کرم اللہ وجہ الکریم فرمان دے لے میلاد دی تعظیم کرن والا میلاد نو سن کے جیڑا غلام اگے لوگاں نو دسن دی کوشش کرے گا جدو دنیا تو جاوے گا اے ایمان سلامت لے کے جاوے گا اللہ ایمان دی موت عطا فرماوے گا میرے نبی دے غلاموں مولا علی نے فقط ایمان سلامت لے کے جان دی بشارت نہیں دیتی بلکہ مولا علی فرمان دے لے ایمان تے اللہ موت دے گا خالق کائنات اس محبوب دے غلام نو بغیر حساب دے جنت داخلہ عطا فرما دے گا واہ بھائی واہ میلاد دے وچ فقط آون والا 1 روپے بھاویں نہ دے اللہ روپیہ بھاویں 1 نہ خرچ کرے آپ کو مت پریشان ہو کہ بیچارے ماڑے بندے ہوندے نے صرف سرکار دا دل دے اندر عشق ہوندا ہے محبت ہوندی ہے کہ میلاد سننا ہے سرکار دی محبت جڑا آوے گا نا فقط سرکار دے میلاد دا احترام کر دو بیٹھے گا پھر انہیں بیان اگے کوئی ایک گال بیان کر دے سی نا میرے محبوب دے غلام حضرت مولا علی نے فرمایا کہ اللہ انہوں ایمان دی موت دے گا تے بغیر حساب دے جنت داخل عطا فرمائے اے میلاد نہیں تھی ہور کی مولا علی انہوں جنتی آکھی جاندے نے لوگی دلیلہ منگی جاندے نے دلیل منگی دینے لوگی میرے کریم آقا علیہ السلام دے غلاموں اللہ رب العالمین اس پورے علاقے تے اپنی رحمتاں برساوے اچھا رحمت دی ایک میرے مصطفیٰ کریم دا فرما کریم آقا علیہ السلام دے غلاموں آخری گالی اس بعد اجازت میرے مصطفیٰ کریم علیہ السلام دے غلاموں حضرت ابو دردہ رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دے غلام فرمان دے نے میں کریم آقا دے نال سی سرکار نے میں نو بلایا میرے نبی میں نو نال لے کے چلے میرے آقا اگے اگے چل رہے نے میں پیچھے پیچھے چل دا جا رہا چل دیاں نبیاں دے سردار دے غلام حضرت عامر انصاری دا گھر آیا میرے کریم آقا علیہ السلام حضرت عامر انصاری دے گھر کریم آقا تشریف لے گئے میں اللہ دے نبی دے نال ساں میرے نبی نے ویکھیا عامر انصاری اپنے گھر دے وچ محفل میلاد مصطفیٰ کریم سجا کے بیٹھا ہے گھر والیاں نو نبیاں دا میلاد سنا رہا دے نال دس رہا دے لوگو آج پیر دا دل نے اے دن نبیاں دے سردار دی آمد دا دل نے اس دن نو اللہ دے نبی دنیا دے اندر تشریف لائے آئے اے بڑا برکت والا عظمتاں والا شاناں والا دل نے میرے کریم آقا نے سنیا میرا غلام میرے آمد دے چرچے کر رہا دے اللہ دے نبی نے فرمایا او میرے غلام عامر انصاری اللہ نے تساں ساریاں واسطے اپنی رحمت دے دروازے کھول دیتے نے واہ بھائی واہ میلاد صحابہ منا رہے ہیں صحابہ جیڑا پوچھے ہو دے منہ تے جواب مارو صحابہ نے میلاد منایا ہے حضرت ابو دردہ پاک راوی نے آپ فرمان دے نے میں سرکار دے نال آؤں حضرت عامر انصاری دے گھر میں فلم میلاد مصطفیٰ کریم ہو رہی سی میرے نبی دا میلاد سجے ہویا سی تے غلام جھوم رہے
سان حضرت عامر انصاری خطاب کر رہے سن غلام فقط جومی نہیں سی رہے سن درود و سلام پڑھ رہے سن تو سرکار نے فرمایا اللہ نے تساں سارے واسطے رحمت دے دروازے بھی کھول دیتے تے تواڈے واسطے اللہ دے فرشتے دعائے مغفرت بھی کر رہے نے بخشش دی دعا میلاد مناون والیاں واسطے میلاد پڑھن والیاں واسطے تے سنن والیاں واسطے اللہ رحمت دے دروازے کھول دیندا ہے تے بخشش دی دعا کون کردے نے اللہ دے نورانی فرشتے نوری فرشتے دعا کردے نے جس بندے واسطے دعا کرن والے نوری فرشتے ہون اس دے جنتی ہون دے اندر کوئی شک ہو سکتا ہے پاویں کوئی بدعتی آکھے ویا پر اللہ دے فرشتے سارے فرشتیاں دے سردار جبریل انہوں جنتی کہہ رہے ہیں ہاں اے بدعت حسنہ ہے بدعت سیئہ نہیں انہوں نے آئی تک بدعت بھی سمجھ نہیں آئی کہ یہ قسمہ کتنی ہوندی ہیں اے صرف بدعت سیئہ نو سمجھانا علی قوم ہے بدعت حسنہ دا اوہ حسنہ نو حسین لوگ سمجھ دینے پلیت لوگ نہیں سمجھ لے بدعت حسنہ نو حسین لوگ سوڑے دلہ والے وہ لوگ روشن دلہ والے لوگ آج جڑے آج میلاد سجائی بیٹھے ہو نا تو انہوں پتہ ہے بدعت حسنہ کیڑی ہے سوڑے کاموں نو بدعت حسنہ آتے نے چنگا کام میرے کریم آقا دے غلاموں اچھا سرکار نے عامر انصاری تے انہوں نے دسیا کہ تواڈے واسطے رحمت دے دروازے کھلے نے تے بخشش دے دروازے بخشش دی دعا فرشتے کر رہے نے میرے نبی نے فرمایا عامر انصاری سن لے تو تے میلاد کیتا ہے انہوں نے میرا میلاد سنایا انہاں سنیا ہے تو انہوں بھی بشارت تے جیڑا جیڑا میرا غلام 1450 سال بعد میلاد کرن والے تواڈے واسطے بھی تے قیامت تک آن والے واسطے سبحان اللہ کی میرے نبی نے فرمایا عامر انصاری سن لے تیرے واسطے بھی تے جڑے میلاد سن لے رہے انہاں واسطے بھی اے بشارت ہے تے جڑا میرا غلام قیامت تک میرا میلاد کردہ راسی تے سندہ راسی اللہ انہوں نے بھی یہ انعام عطا فرماوے گا وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین